بسم اللہ الرحمن الرحیم ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لہم جنات الفردوس نزلا خالدین فیہا لا یبغون عنہا حولا سامعین محترم، اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جنہاں آیات مقدسہ نو میں اس وقت خطبہ جمعہ کے اندر تواڈے گوش گزار کیتا ہے، یہ مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام کی مقدس ترین کتاب کا 16واں پارہ، پارے دا رکوع تیسرا، سورت دا نام الکہف، سورت دا رکوع 12واں، اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے آواز بڑی دی آئی پکا بند کر، اس داتا اور رازق نے اس کلے حاجت روا اور مشکل کشا نے اس دستگیر اور لاجپال نے اس زندہ اور کلے غوث اعظم نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے مکہ معظمہ دے وچ نازل فرمایا۔ محترم بزرگوں، دوستوں، میرے ہم سفر ہم اثر نوجوان ساتھیوں، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، اس
اس دنیا دے اندر ایک عام رواج بن گیا ہے اگر بندہ 500-700 روپیہ یا 1000 روپے دی کوئی چیز خرید ہے نال ہی آندا ہے مینوں کوئی یہ دی گارنٹی دے دے، اور یہ بات سمجھ لیا جے چیزاں نے دو، دکاندار حضرات کارخانے دار اس بات نو سمجھتے نے، عام لوکاں نو یہ دا پتہ نہیں۔ ایک ہوندی ہے گارنٹی اور ایک ہوندی ہے وارنٹی، عام بندیاں نو یہ دا نہیں پتا، اور اکثر دکاندار وارنٹی دیندے نے گارنٹی دیندے نہیں۔ کیوں جی ایویں ہی ہے نا؟ تواڈے ذہن دے اندر یہ بات آئے کہ دکاندار اسی ہاں کارخانے دار اسی ہاں تے تانوں کیویں پتہ ہے؟ جیڑی گارنٹی ہوندی ہے نا او دا مطلب اے چیز خراب ہو گئی ہے، گارنٹی دے اندر ہے، دکاندار تے کارخانے دار تے فرض ہے اسی وقت وہ چیز خراب رکھ کے او دے بدلے دے اندر دوسری چیز دے دے۔ اینو آندے نے گارنٹی، اور ایک ہوندی ہے وارنٹی۔ وارنٹی کی ہے؟ چیز خراب ہو گئی ہے، دکان تے لے کے چلے گئے ہاں، دکاندار کارخانے دار آندا ہے رسید کٹ کے دے دیندا ہے کہ اے میں کمپنی نو بھیجاں گا، کمپنی تینوں ٹھیک کر کے دے گی، اینو وارنٹی آندے نے۔ تے گارنٹی وچ شک کوئی نہیں تے وارنٹی تے یقین کوئی نہیں۔ ایک بندہ 5-10 ہزار روپے دا موبائل خریددا ہے، 20,000 دا 50,000 دا ہن تے لاکھ 1.5 لاکھ دا موبائل ہے، اور 1.5 لاکھ خرچ کر کے بھی گارنٹی نہیں ملتی، وارنٹی ملتی۔ دیگر کئی چیزاں نے انہوں دی وارنٹی ملتی ہے، خراب ہو گئی ہے واپس چلی جائے گی، مہینے بعد آئے، 2 مہینے بعد آئے، سال بعد آئے گی وہی۔ اور رمضان المبارک گزر گیا ہے، رمضان بھی گیا تے نمازی بھی گئے۔ اور جس طرح میں کل عید کے خطبے چ کیا سی نا کہ نہ ہوئے کہ کل اذان بھی میں آپ ہی آ کے پڑھا، اور وہی کام ہویا ہے کہ اذان پہلی بھی کسی نے پڑھی نہیں۔ دعا کرو اللہ سانو ہدایت نصیب کر دے۔ رمضان المبارک دے اندر اسی چھوٹے چھوٹے کام کرتے رہے، اللہ او دا اجر و ثواب عطا کرتے رہے۔ اور سیل لگی سی جنت حاصل کرن دی، خوش نصیب نے جنہ نے اس سیل تو لٹ لیا، بد نصیب نے جڑے اس سیل رب والی دے قریب نہیں جا سکے۔ رمضان گزر گیا ہے، لیکن آؤ میں تمہوں پھر بھی اونا چھوٹے چھوٹے اعمال تو آگاہ کر دیا کہ جیڑے اعمال اگر اسی اختیار کر لئیے اللہ سانو توفیق عطا فرما دے وے۔ آمین کہہ دیو۔ سانجی جی یہ کچھ نہیں ہوندا، ویسے بھی اج کل کچھ نہیں ہوندا۔
اللہ سانو انہاں تے ہمیشگی اختیار کرنے والا بنا دے وے. اور اے اعمال او نے جویں وارنٹی ملی ہے گارنٹی نہیں ملی. لیکن جیڑی بات میں تانوں دسنا چاہنا اور دنیا دے اندر کوئی بندہ کسے نو گارنٹی دے دے وے نا فلاں بندہ مقروض ہے لوگ پیچھے چڑھے نے ایک بندہ اٹھ کے آندا ہے جی میں گارنٹی دینا میں گارنٹی دینا بندہ بندے دی وارنٹی نہیں جے دیندا گارنٹی منگدا تے گارنٹی لیندا جدو ایک بندے نے گارنٹی دے دیتی ہے اس تو بعد لین والا جیڑا ہے وہ جدے کولو لینا ہے او دے کولو گھٹ پوچھدا ہے گارنٹی والا ذمہ دار ہوندا ہے. اور میں او بات تانوں دسن لگا کہ جس بات دی گارنٹی کسے عام بندے نے نہیں دیتی گارنٹی دیتی ہے تے محمد مصطفیٰ نے دے دیتی ہے صلی اللہ علیہ وسلم. اور کیڑے انداز دے اندر مسلمان تیرے جہا خوش نصیب کوئی نہیں اس جہان اتے اگر نہ مننے تے تیرے تو وڈا بد نصیب اس جہان اتے کوئی نہیں. او نکے نکے عمل کہ اگر اسی او دے تے عمل کر لئیے اسی آنے ہاں بچے نو کاروبار کرانا ہے میں آپ کاروبار کرنا ہے او دے واسطے مینوں سرمایہ چاہیے بچے واسطے سرمایہ چاہیے یا میں اپنے بچے نو گورنمنٹ دا ملازم بھرتی کرانا ہے نوکر بھرتی کرانا ہے تے پیسے دے کے بھرتی کرانا ہے نوکر ایتھے پیسے نہیں لگتے سرمایہ نہیں لگتا تھوڑی جی زبان نو حرکت دینی پے گی اسی زبان نو حرکت وچ لے آواں گے رب دے پیغمبر دی گارنٹی دے حقدار بن جاواں گے. اور آؤ ذرا عمل چھوٹا ہے اللہ سانو کرم دی توفیق عطا فرما دے وے. رمضان دے اندر تے ایسی نا ایک نیکی کرنے ہاں اللہ ثواب 700 نیکی دا عطا کر دیندے نے. رمضان گزر گیا لیکن جنہ دا تعلق رب دی ذات دے نال ہے انہاں دا رمضان دے بعد زمین انہاں دی سوچ انہاں دی فکر رہے اللہ پھر کوئی بہانہ بنا دے اللہ ساڈے واسطے پھر کوئی بہانہ بنا دے اسی نیکی تھوڑی کریے اجر تو زیادہ عطا کرتے میں. آؤ ذرا سن لو حدیث پاک دے الفاظ کی نے پہلے قرآن دے الفاظ تے غور کر لیا جے. رب العالمین نے اعلان فرمایا ہے آواز آندی ہے اے میرے پیغمبر محمد اچھی کہہ دے صلی اللہ علیہ وسلم سونیا اعلان کر دے ہو ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا خالدین فیہا لا یبغون عنہا حولا. ترجمہ کی ترجمہ نوٹ کر لو میرے پیغمبر اعلان فرما دیو ان الذین آمنو بے شک او بندے جڑے ایمان والے نے سونیا او بندے جڑے اہل ایمان نے او بندے جنہ دے اندر ایمان دی رمق زندہ ہے سونیا او بندے جڑے ایمان والے نے ایتھے رب نے علیحدہ کر دیتا ہے انہاں نو جدا کر دیتا ہے کتے اللہ فرمان کتے مسلمان تے کتے اہل ایمان. مسلمان دے اندر اور اہل ایمان دے اندر فرق ہے. مسلمان اسی سارے ہی ہیں
مسلمان ہر غلط کام کیتی جانے ہیں، مسلمان نیکی دے نیڑے نہیں جاندے، دماغ دے اندر بات بہ گئی اسی مسلمان جنت ساڈے واسطے، پر ایتھے اللہ نے ایمان والوں مخاطب کر کے فرمایا ہے۔ تمہیں پتہ ہے کہ نسل در نسل مسلمان نے، پر نسل در نسل کوئی نیکی نظر آندی ہے جے مسلمان تے جیڑا اہل ایمان ہے وہ ایک ایک سیکنڈ دے اندر تڑپ جاندہ ہے کہ میرے اینے سیکنڈ ضائع ہو گئے میں نیکی نہیں حاصل کر سکیا۔ جی دکاندار تڑپدا ہے نا، او دی دکان تے راشی بڑا ہے، میرے والا آندا ہی کوئی نہیں، یہ بیٹھا سڑدا رہندا ہے، سامان میرے کول بھی وہ ہے پر میرے کول گاہک نہیں آندا، سامان وہ کول بھی ہے لیکن وہ کول واری نہیں آندی۔ اے فرق جے، ایمان والا تڑپدا رہندا ہے، اللہ میں ایک لمحہ بھی ضائع نہ کراں، اللہ سانو ایمان والے بنا دے وے، خالی مسلمان نہ بنائے، ایمان والا بنا دے وے۔ اور جدو ایمان دی غیرت سینے دے اندر جاگ جائے گی نا تے رب دیاں رحمتاں دا نزول ہوندا نظر آئے گا۔ اللہ نے ایمان والوں مخاطب کر کے فرمایا ہے ان الذین آمنوا وعملوا الصالحات، بے شک ایمان والے بندے، ایمان والیاں عورتاں، وعملوا الصالحات ایمان بھی ہے وے تے پھر اے بندے نیک عمل بھی کرتے نے، ایمان دے نال نیک عمل ضروری ہے۔ وَعَمِلُوا الصَّالِحَاتِ ایمان بھی لے آئے نے تے انہاں نے نیک عمل بھی کیتے نے۔ اللہ ذوالجلال فرماتے نے ایمان مل گیا، ایمان دی دولت مل گئی ہے، ہن ایمان دے نال اے نہیں کہ نیک عمل چھڑ دیتے نے، نا نیک عمل بھی کرتے نے۔ وَعَمِلُوا الصَّالِحَاتِ نیک عمل کرتے نے۔ اللہ ذوالجلال فرماتے نے جیڑا بندہ یہ دو کام کرتا ہے، نیک عمل بھی کرتا ہے تے ایمان بھی ہے وے، ایمان دے نال نیک عمل لازم ملزوم ہے۔ اگر یہ ایمان نہیں نیک عمل ہی کردا ہے، اللہ ذوالجلال دی قسم ہے اس نیک عمل دا فائدہ ہی کوئی نہیں۔ اگر ایمان نہیں نیک عمل کرتا جاندہ ہے او دا کوئی فائدہ نہیں۔ تسی آکھو گے دلیل، دلیل نوٹ کرو۔ ایک بندہ میرے آقا علیہ السلام فرماندے نے جڑا مسجد دے وچوں اللہ دی رضا واسطے ایمان دی حالت دے اندر ایک تنکا چک کے باہر سٹ دیندا ہے، میں محمد او دی جنت دا ضامن بن جاواں۔ ایمان اور مسجد دی صفائی، اسی کی سوچ لیا کہ مسجد دی صفائی مولوی دے ذمے، اسی ایمان والے نہیں، ساڈا حق نہیں بنتا۔ جیڑا ہوندا ہے مولوی صاحب مسجد دیا لیٹرینا بڑیاں گندیاں نے اور چھت دے جالا لگا ہے، کلا مولوی مسلمان ہے، اسی مسلمان نہیں، ساڈا کوئی حق نہیں۔ جیڑا ہوندا ہے سانے جتی چڑھیا جاندا ہے، امام تے چڑھائی کرو، خطیب تے چڑھائی کرو، سونےو نہیں۔ اللہ نے سانو موقع دیتا ہے تے رب دے پیغمبر نے جنت دی گارنٹی دے دیتی، اسی سمجھ لیا تنخواہ دینے ہیں بس ٹھیک ہے، تنخواہ دینے ہیں، صفائی اگر وہ کرے گا تو رب کو جنت وہ ہی پائے گا، جیڑا کرے گا وہ رب کو جنت پائے گا۔ آقا فرماتے نے جیڑا اللہ دی رضا واسطے ایمان دی حالت دے اندر مسجد دے وچوں ایک تنکا چک کے باہر سٹ دیندا ہے، صفائی کر دیندا ہے، آقا فرماندے نے اس بندے نو جنت دی گارنٹی میں محمد دے دینا صلی اللہ علیہ وسلم۔ ایمان تے نیک عمل، کیوں جی نیک عمل ہے نا، یہ مسجد دی صفائی نیک عمل ہے، اللہ سانو توفیق دے دے۔
تے ایک پاسے عام مسجد دی میرے آقا نے گل کیتی ہے تے ایک بندہ اپنے ہاتھ نال بیت اللہ دی صفائی کردا ہے. کنا بڑا عمل. عام مسجد نہیں، بیت اللہ دی صفائی کردا. صفائی بیت اللہ دی کردا ہے تے جیڑا مہمان جاندا ہے ستو گھول گھول کے انہوں پہ آندا ہے. حج دے موقع دے نا ستو گھول گھول کے مہماناں نوں پلاندا ہے. کم چنگا ہے، بولو کم. بیت اللہ دی صفائی کرنا کم چنگا ہے، پر او دے اندر ایمان نہیں، او دے اندر ایمان نہیں تے گیا کتے. اللہ فرماتے نے تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد. بیت اللہ دی صفائی اپنے ہاتھ نال کرن والا، بیت اللہ دے اندر مہماناں نوں پانی پیان والا، پر اللہ فرماندے نے ایمان نہیں. ما اغنا عنہ مالہ وما کسب. اللہ نے او جڑی انہیں کمائی کیتی ہے، جڑا مال او دے کولے، او دا مال تے او دی کمائی انہوں جہنم دے کولوں بچا نہیں سکی. بیت اللہ دی صفائی بھی نہیں بچا سکی تے او دی کمائی بھی. اسی بھی کمائی کرنے ہیں، پتہ نہیں حلال ہے کہ حرام ہے، بندے نو پتہ ہے. جوڑنے اولاد واسطے، پر سونے پتہ نہیں ساڈے مرن دے بعد او ساڈی کمائی ساڈے واسطے جہنم دا سبب بن جائے. جی حرام کمائی ہے تو جنت دا سبب بن سکتی نہیں. اس واسطے ایمان دے نال نیک عمل ضروری نے. نیک عمل دے نال ایمان ضروری ہے. جی عمل چنگا ہے تے ایمان کوئی نہیں، او دا بھی فائدہ. جے ایمان ہے وے کم چنگے نہیں تے اس ایمان دا بھی فائدہ کوئی فائدہ نہیں. آؤ ذرا سن لو پہلا عمل. حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے من شاہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ وان محمدا عبدہ ورسولہ وان عیسیٰ عبد اللہ ورسولہ وکلمتہ القاها الی مریم وروح منہ والجنۃ حق والنار حق ادخلہ اللہ الجنہ علی ما کان من العمل او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحیح البخاری دی روایت ہے، میرے آقا فرماندے نے جیڑا بندہ زبان دے وچوں گواہی دے دیندا ہے کہ اللہ دے علاوہ حاجت روا کوئی نہیں، اللہ دے علاوہ مشکل کشا کوئی نہیں، اللہ دے علاوہ بگڑیاں بنان والا کوئی نہیں، اللہ دے علاوہ اولاد دین والا کوئی نہیں، اللہ دے علاوہ بیٹیاں دین والا کوئی نہیں، اللہ دے علاوہ بیٹے دین والا کوئی نہیں، اللہ دے علاوہ لیک وچ میک مارن والا کوئی نہیں، تے او اللہ اور ہے بھی کلہ
اس اللہ دے علاوہ دنیا دے اندر نہ کوئی نفع دے سکتا ہے نہ نقصان دے سکتا ہے، اور او بندہ نالے گواہی دیندا ہے کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے بندے نے تے اللہ دے رسول نے، اللہ دے بندے نے، اللہ دے، بخاری دی روایت ہے، اپنے عقیدے دی اصلاح کر لو، اینا ٹکے ٹکے دے مولویاں دے پیچھے نہ لگیا کرو جنہاں نے ہر ویلے نور نور دا رگڑا لایا ہے۔ اینا مولویاں دی گل منو گے کہ یا آمنہ دے لال دی گل منو گے؟ گل مولوی دی سچی کہ محمد الرسول اللہ دی سچی صلی اللہ علیہ وسلم؟ بخاری دی روایت ہے، میرے آقا فرماندے نے وَأَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ، اور میرے آقا دی او زبان نبوت صلی اللہ علیہ وسلم جدے بارے رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا ہے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اللہ فرماندے نے وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ، میرا نبی اپنی مرضی دے مطابق گل کردا ہی نہیں، میرا نبی اپنی مرضی نال اپنی زبان ہلاندا ہی نہیں، میرا نبی اپنی مرضی نال گفتگو کردا ہی نہیں، ان هو الا وحی یوحیٰ، جنی دیر تک میں رب وحی نہ بھیج دیواں، اور اے وحی آئی ہے نا وَأَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ، رب دی وحی ہے کہ محمد صلی اللہ علیہ وسلم عبدہ اللہ دے بندے نے ورسولہ اللہ دے بندے نے تے اور دے رسول نے صلی اللہ علیہ وسلم۔ کیوں جی جھگڑا مکیا کہ نہیں؟ بولو، کوئی لڑائی رہ گئی ہے؟ کوئی جھگڑا رہ گیا ہے؟ رب دی وحی آ گئی تے ہون جیڑا اے آوازاں لاندا رہے الصلاۃ والسلام علیک یا نور من نور اللہ، آوازاں سنتے ہو نا؟ تے دسو اور رب دی دعوت دے رہا ہے کہ رب دے نال اعلان جنگ کر رہا ہے؟ بولو، ایدا مطلب کی ہے نور من نور اللہ، کہ اللہ دے نور دے وچوں نور ہے۔ تے قرآن کی آندا ہے لم یلد ولم یولد اللہ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد۔ اللہ فرماندے نے سونیا تسی اعلان فرما دیو قل هو اللہ احد، سونیا تسی اعلان کر دیو اللہ کلا ہی ہے، اللہ لم اللہ الصمد اللہ بے نیاز ہے، لم یلد ولم یولد نہ تے اللہ کسے دے وچوں پیدا ہویا ہے تے نہ اللہ دے وچوں ہی کوئی پیدا ہویا ہے۔ اے ہے قرآن تے ہر ویلے تانے سانو مینے سانو سوکنا والے اہے کلاں دے منکر نے۔ کملیا کدی یہ ترجمہ پڑھ کے ویکھ تے صحیح، کدی قرآن دا ترجمہ پڑھ تینوں پتہ لگے کل تے عمل کرنے والا کون ہے۔ اللہ آندے نے نہ میں کسے دے وچوں نہ میرے وچوں کوئی، تے آواز دین والا آندا ہے نور من نور اللہ اللہ دے نور دے وچوں نور،
تو جی رب نال پیار ہے کہ رب نال اعلان جنگ ہے؟ اللہ دی سمجھ عطا کر دے. ضمناً بات آئی ہے تے عقیدے دی بات سمجھ لو. میرے آقا علیہ السلام فرماندے نے والجنت حق، جنت بھی برحق، والنار حق، تے جہنم بھی برحق. اور میرے آقا فرماندے نے حتی ادخلہ علی ما کان من العمل، تے جنت دے اندر اوہی بندہ جائے گا جدے عمل چنگے ہوں گے، تے جہنم دے وچ او بندہ جائے گا جدے عمل چنگے نہیں ہوں گے. پتہ ہے لگا عقیدہ توحید ایک ایسا عمل ہے اللہ نصیب کر دے وے. عقیدہ توحید نہیں تے ساڈی نجات نہیں. عقیدہ توحید ہوئے گا. یہ میں تمہیں مثال دیاں. ایک بندہ اپنی بیوی دیاں ساریاں ضرورتاں پوریاں کردا ہے، کپڑے ود تو ود لے آ کے دیندا ہے، جتیاں ود تو ود لے آ کے دیندا ہے، ہر چیز پوری کردا ہے. تے میاں بیوی بیٹھے ہون تے بیوی آکھے میرے سرتاج میں جدوں دی تواڈے گھر آئی ہاں نا مینوں اینیاں سہولتاں تے ماں باپ دے گھر وچوں نہیں لبھیاں جنیاں ایتھے لبدیاں نے. اللہ تانوں سلامت رکھے. اے بھی نال کہہ دے تے نال آکھے تسی اینی محنت کردے ہو، اینی محنت کردے ہو، مینوں اینا خوش رکھے ہے، میرے پیکیاں نوں اینا دیندے ہو، محنت بڑی کردے ہو، پر فلاں بندہ تواڈے نالوں بہتا سوہنا جے مینوں لگدا، فلاں بندہ تواڈے نالوں مینوں بہتا سوہنا لگدا ہے. دسو اس بندے دے دل تے کی گزرے گی تے کی کرے گا؟ ظالمہ تو انسان ہو کے انی گل برداشت نہ کرے کہ بیوی تیری کھائے تیرا، کمائی تیری کھائے تے تعریف کسے اور دی کرے، تینوں او گوارا نہیں، رب کیویں گوارا کرے گا؟ نعمتاں رب دیاں کھائے، تعریفاں غیراں دیاں کرے. تے اس رب نے پیغمبر نے اعلان فرمایا حتی ادخلہ الجنہ، حتی ادخلہ علی ما کان من العمل، جویں دے عمل کرے گا اللہ اوتھے ہی پہنچا دے گا. عمل چنگے نے تے جنت دے اندر جائے گا، عمل چنگے نہیں تے جہنم دا بالن بن جائے گا. اے تے ایک عمل ہے نا. آؤ میں ایک ہور عمل دس دیاں جیڑے عمل دے کرن نال آمینہ دے لال نے جنت دی گارنٹی دے دیتی ہے. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، مسند احمد دی روایت ہے، حضرت صوبان رضی اللہ تعالی عنہ اس حدیث مبارکہ دے راوی نے جگاں دے پیر رب دے حبیب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من فارق الروح الجسد وهو بريء من ثلاث دخل الجنة الكبر والدين والغلول. میرے آقا علیہ السلام فرماندے نے جس بندے نو موت اس حالت دے وچ آئی، موت اس حالت دے وچ جڑے بندے نو آئی، او بندہ کی ہے؟ او دے اندر یہ تین چیزاں نہ ہون گیاں. بندہ دنیا تو جا رہا ہے لیکن او دے وچ تین چیزاں کوئی نہیں. آقا فرماندے نے جدے وچ تین چیزاں نہ ہون گیاں میں محمد اس بندے نو جنت دی گارنٹی دے دینا صلی اللہ علیہ وسلم. آقا نے تو موت دی گل بیان فرمائی ہے نا، تے ایک گل نہیں کیتی کیونکہ میرے آقا نو بھی پتا کوئی نہیں صلی اللہ
علیہ وسلم۔ آقا فرماتے ہیں جہے بندے نو موت اس حال وچ آئی، میں تواڈے کولوں پوچھنا چاہنا کسے نو پتہ ہے کہ موت کدوں آئے گی؟ اس واسطے یہ تین چیزاں ہر بندہ اپنے وچوں کڈ دے، یہ نہیں کہ اجے بڑا ٹائم پیا بعد وچ کڈاں گا، نہیں، اج تو یہ تین چیزاں کڈ دیو اپنے وچوں، اور نبی دی سنت سمجھ کے آقا دا فرمان سمجھ کے اسی کڈ دیواں گے، رب سانو جنت عطا کر دے گا، اور جنت دی گارنٹی محمد مصطفیٰ نے دے دیتی ہے صلی اللہ علیہ وسلم۔ پہلی چیز آقا فرماندے نے الکبر، تکبر اپنے وچوں کڈ دیو، تکبر اے تکبر رکھنا نہیں۔ اور اے جیڑے بندے، جیڑے بابے، جیڑے نوجوان اپنی پینٹ چادر شلوار گٹیاں تو تھلے رکھتے ہیں، تکبر دی وجہ تو رکھتے ہیں۔ یہ کسے ملک دا، کسے ملازمت دا اصول نہیں کہ فلاں ملازمت میں کرنا اتنے فرض ہے کہ پینٹ گٹیاں تو تھلے ہوئے گی تے رکھاں گے۔ یہ تکبر دی نشانی ہے کہ چادر شلوار پینٹ گٹیاں تو تھلے رکھنا تکبر کرنے والے بندے دی نشانی ہے۔ اور آقا فرماتے نے اپنے وچوں تکبر کڈ دیو، جڑے بندے وچ تکبر ہوئے گا جنت وچ نہیں جائے گا۔ اور تکبر کی یہ کدی سوچیا جے؟ ساڈے بابے نوجوان طبقہ خاص کر چادراں وہ گٹیاں تو تھلے اینیاں کچیڑدیاں نے پئیاں، ساری گلی دا کوڑا کٹھا ہو رہا، تے نوجوان طبقہ انہاں دی فٹ فٹ پینٹ جیڑی ہے وہ پیراں دے تھلے۔ یہ تکبر دی نشانی تے میرے آقا فرماندے نے اللہ ذوالجلال نے اعلان فرمایا ہے الکبر ردائی، لوگو تکبر جیڑا ہے اے میں رب دی چادر ہے۔ تکبر رب دی، تے جیڑا ساڈے وچوں یہ کام کرے رب دی چادر نو ہاتھ پاندا ہے کہ نہیں پاندا؟ اور جیڑا رب دی چادر نو ہاتھ پائے گا جنت وچ کدی نہیں جائے گا۔ اس واسطے مسئلہ سمجھ لو، گٹیاں تو تھلے کپڑا رکھنا نہیں۔ آقا فرماندے نے الکبر، جیڑے بندے تکبر ہوئے گا وہ جنت وچ نہیں جائے گا۔ تے جیڑا بندہ اپنی زندگی دے اندر اپنے وچوں تکبر ختم کر دے گا، نمبر ایک تکبر، تے نمبر دو میرے آقا فرماندے نے ودین، جڑا بندہ مقروض ہوئے گا، جنہیں قرضہ بھی لیا تے دین دی نیت نال لیا، جڑے بندے دے تے قرضہ نہیں ہوئے گا، ایک تکبر نہیں ہوئے گا، دوجا مقروض نہیں ہوئے گا، میرے آقا فرماتے نے والغلول، تے تیسرا عمل او خیانت کرنے والا نہیں ہوئے گا۔ جیڑے بندے میں تین خوبیاں آ جان گیا نا، نمبر ایک تکبر نہیں کرے گا، نمبر دو مقروض نہیں ہوئے گا، نمبر تین خائن نہیں ہوئے گا، خیانت کرنے والا نہیں ہوئے گا، میرے آقا فرماندے نے اس بندے دی جنت دی گارنٹی میں محمد دے دینا صلی اللہ علیہ وسلم۔ کیوں جی اوکھا تے نہیں؟ وہ یہ تین خوبیاں اوکھیاں تے نہیں، تین عمل مشکل تے نہیں نا۔ ایک دعا کریے اللہ جن مقروض نے انہوں نے قرضیاں تو نجات عطا فرما، اللہ سارے مقروضاں نو قرضیاں تو رہائی نصیب فرما دے۔ باقی دو تے سوکھے نے نا، تکبر نہیں کرنا، خیانت نہیں کرنی۔ اسی رل کے دعا کریے اللہ مقروضاں دے قرضیاں نو ختم فرما دے۔ تین عمل کر لئیے تے آقا فرماتے نے اس بندے نو جنت دی گارنٹی میں محمد دے دینا
صلی اللہ علیہ وسلم. آؤ ایک تیسرا عمل. میرے آقا جناب محمد، اچھی کہہ دیو، لگتا روزے رکھ رکھ کے نا کمزوری ہو گئی. اللہ تواڈے اندر ایمان دی طاقت تے جذبہ پیدا فرمائے. وہ یہ نہیں جے مکدا، یقین کرو پتہ نہیں کیویں لوگ روزے دے چور رہے نے. کل ہی سی نا تے سارا دن دل نہیں کیتا پانی پین نو کہ یار کتے روزہ ہے. اج دی بھی یہی حالت ہے. تے پتہ نہیں یہ رب دی رحمت ہے. دعا کرو اللہ ساڈے اندر ایمان دی غیرت قوت پیدا فرما دے. آؤ اگلا عمل بڑا سوکھا جے. عمل سوکھا جے، گارنٹی میرے مصطفیٰ دے رہے ہیں صلی اللہ علیہ وسلم. حضرت ابو امامہ بھول جاندے ہو نا، یہی سبق میں تمہیں یاد کرانا ہے. اور تسی صحابہ دے بارے آکھو گے اللہ آپ تواڈے تے راضی ہو جائے گا. حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے تے آقا کی فرماندے نے، انا زعیم ببیت فی ربض الجنہ لمن ترک المراء وَإِن كَانَ مُحِقًّا وَبِبَيْتٍ فِي وَسْطِ الْجَنَّةِ واقع فرماتے ہیں لمن ترک الکذب وَإِن كَانَ مَازِحًا وَبِبَيْتٍ فِي أَعْلَى الْجَنَّةِ لمن حسن خلقه. ترجمہ کی ہے، ترجمہ نوٹ کر لو. اللہ تیرے پیغمبر دی عظمت تو صدقے جاواں، اور کنے چھوٹے چھوٹے الفاظ دے اندر اور کوزے دے اندر سمندر بند کر دیتے نے. آقا فرماندے نے انا زعیم ببیت فی ربض الجنہ لمن ترک المراء وان کان محقا. میرے آقا علیہ السلام فرماندے نے کہ میں اس بندے دے واسطے کیڑا بندہ سونیا؟ آقا فرماندے نے اس بندے دے واسطے جنت دے فرنٹ دے اتے محل دا ضامن. جنت دے وچ نہیں، فرنٹ تے پتا دے جنا فرنٹ کڈا مہنگا ہے. کیوں جی؟ ہر بندہ آندا ہے کوشش کرتا ہے فرنٹ دے جگہ لبے، لیکن لبے بھی سستی. آقا فرماندے نے جنت دے محل دی گارنٹی میں دینا، اور وہ بھی فرنٹ تے دینا. جنت دے محل دی گارنٹی وہ بھی فرنٹ تے. کیڑے بندے دے واسطے؟ آقا علیہ السلام فرماندے نے لمن ترک المراء وَإِن كَانَ مُحِقًّا. اس بندے دے واسطے جنت دے فرنٹ دے اتے میں گھر دی ضمانت دینا. اور جیڑا بندہ حق تے بھی ہے، سچا بھی ہے، لیکن حق تے ہوندیاں ہویاں، سچا ہوندیاں ہویاں، آقا علیہ السلام فرماندے نے کہ جس بندے نے حق تے ہوندیاں ہویاں بھی جھگڑا نہ کیتا. اوکھا ہے کوئی؟ ساڈے یہی تے جھگڑے پے نے نا، اسی تے جھوٹے ہو کے اگ لائی پھرنے ہر پاسے. آقا فرماندے نے حق تے سچا ہے، لیکن اس بندے نے جھگڑا نہیں کیتا. بھرا لڑ پے نے نا، لڑائی کتوں ہوندی ہے؟ یا پیسے تو یا جگہ تو. اور تے کوئی ایسی لڑائی ایڈی اہم ہے ہی نہیں. گوانڈی دی لڑائی ہوندی ہے اسی جگہ تو، پیسے تو یا جگہ تو. تو میری 2 انچ جگہ مان لئیے، تو 1 فٹ مان لیا، تو پلاٹ تے قبضہ کر لیا، اینے میرے پیسے مار گئے ہیں. اے لڑائی
تے آقا فرماندے نے جڑا بندہ حق تے بھی ہے سچا بھی ہے اس بندے دے پیسے مار لینے واقعی سچا ہے، اس بندے دی جگہ تے قبضہ کر لیا ہے واقعی سچا ہے۔ آقا فرماندے نے جیڑا حق تے وے لیکن انہیں جھگڑا نہیں کیتا، او جھگڑا اوتھے ہی چھڈ دیتا ہے۔ جی میں گجرات والا چودھری آندا نا مٹی پاؤ، ایویں آندا ہے نا مٹی پاؤ، اور جیڑا بندہ حق دے ہوندے ہویا مٹی پا دیندا ہے اپنا حق چھڈ دیندا ہے، جھگڑا نہیں کردا۔ اوکھا تے بڑا جے اس دنیا تے شریکے وچ رہن واسطے، شریکے نے آکھنا ویکھے جے ایڈا سچا ہوندا تے لے نہ لیندا، پر رب نو پتا جے بندہ سچا ہے لیکن کیوں جھگڑا چھڈیا ہے؟ آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان سن لیا ہے، فرمان تے عمل کر لیا ہے۔ ایتھوں دی ایک گٹھ ایک انچی ایک فٹ جگہ نالوں جنت دے فرنٹ تے محل مل جانا چنگا نہیں؟ کیوں جی؟ اور جنت بھی ملے، جنت دے فرنٹ تے جگہ ملے تے دی گارنٹی بھی میرے مصطفیٰ دے دیں صلی اللہ علیہ وسلم۔ فرمایا حق تے ہو کے جھگڑا چھڑ دیو، چھڈو گے؟ بولو اوکھا دے نہیں؟ تسی اللہ دی رضا واسطے چھڑ دیو گے، رب تانوں جنت بھی دے گا تے جنت دے فرنٹ تے محل بھی دے گا۔ تے دوسرا آمنہ دے لال علیہ السلام فرماندے نے جیڑا بندہ مزاق دے طور تے بھی کدی جھوٹ نہیں بولدا، مزاق دے طور تے بھی اسی کدی چھڈے؟ کیوں جی کدی چھڈیا؟ سنو مزاق دے طور تے بھی جڑا بندہ جھوٹ نہیں نہ بولدا، آقا فرماندے نے اس بندے دی جنت دے محل جڑا ہے وہ جنت دے سینٹر وچ ہوئے گا تے گارنٹی میں محمد دے دینا، جڑا جھوٹ نہیں بولدا۔ جھوٹ چھڈ دیتا ہے جنہیں، کدی عام جھوٹ تے نہیں، کدی مزاق وچ بھی کسی نو ہسان واسطے جھوٹ نہیں بولیا۔ آقا فرماندے نے جڑا اے جھوٹ چھڈ دے گا نا، جنہیں کدی مزاق وچ بھی جھوٹ نہیں بولیا، آقا فرماندے نے دی جنت کی گارنٹی میں محمد دے دینا صلی اللہ علیہ وسلم۔ تے جنت بھی سینٹر وچ، جی میں ساڈے کئی بندے جی فلاں ٹاؤن بنیا وہ سینٹر وچ نا بڑا وڈا پارک ہے تے او دے نیڑے کو پلاٹ وینے ہیں، بڑیاں سہولتاں نے اوتھے۔ تے آقا فرماندے نے جھوٹ تسی چھڈ دیو، جھوٹ چھڈ دیو، جھوٹ تسی چھڈ دیو گے تے جنت دے درمیان وچ محل دی گارنٹی میں محمد دے دینا صلی اللہ علیہ وسلم۔ اور آؤ ایک ہور بندہ ہے، آقا فرماندے نے وَبِبَيْتٍ فِي أَعْلَى الْجَنَّةِ لِمَنْ حَسَنَ خُلُقَهُ، تے اس بندے نو اعلیٰ ترین جنت دے محل دی گارنٹی دینا، اعلیٰ ترین جنت دے محل دی گارنٹی۔ کیڑے بندے نو جدا اخلاق اچھا ہے، جدا اخلاق اچھا ہے، اے نہیں کہ وڈو وڈو پئی جاندہ ہر ایک نو، کوئی ادھی زبان کولو ہی نہیں بچدا، پروانے قرآن دے عمل نکے نکے تے سلا وڈا وڈا، سلا ڈائریکٹ جنت دا، عمل چھوٹے تے اجر جنت دا، اے دے عمل ہے نا۔ آؤ میں اس تو اگے ایک عمل دس دیاں، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جڑا بندہ جڑے بندے وچ 6 آدتاں ہون گیاں، جس بندے دے وچ 6 خصلتاں ہون گیاں،
اس بندے نو جنت دی گارنٹی میں محمد دے دینا صلی اللہ، پیار محبت نال کہہ دیو صلی اللہ، گوڈے گٹے چھڈ کے کہہ دیو صلی اللہ علیہ وسلم، پیار محبت نال کہہ دیو صلی اللہ علیہ وسلم، رب راضی ہو جائے گا۔ آقا فرماتے ہیں اضمنوا لی ستم من انفسکم اضمن لکم الجنہ، اور جڑا بندہ مینو 6 چیزاں دی گارنٹی دے دے گا اس بندے نو 6 دے بدلے میں محمد جنت دی گارنٹی دے دینا صلی اللہ علیہ وسلم۔ پہلی چیز آقا فرماتے نے اصدقوا اذا حدثتم، اصدقوا اذا حدثتم، جدوں بھی گل کرو سچ بولیا جے، جدوں بھی گل کرو، یہ نہیں کہ کدی کدی جھوٹ بول لیا کدی سچ بول لیا، جدوں بھی گل کرنی ہے سچ بولنا ہے، بولو گے نا انشاءاللہ۔ آقا فرماندے نے اصدقوا اذا حدثتم وَأَوْفُوا إِذَا وَعَدتُّمْ۔ نمبر 1 جدو گل کرو تے سچی کرے آجے، تے جدو وعدہ کرو وعدہ پورا کرے آجے، وعدہ بھی کرو تے پورا کرنا ہے۔ اور تیسرا میرے آقا فرماندے نے وَإِذَا تُمِنْتُمْ، جدوں تواڈے کول امانت رکھی جائے او دے وچ خیانت کرنی نہیں۔ واحفظوا فروجکم، امانت خالی پیسے دی نہیں، مجلس دی گفتگو بھی امانت ہوندی ہے۔ کوئی بھرا کہہ دیندا ہے نا بھئی یہ ساڈی گفتگو امانت ہے، آف دی ریکارڈ ہے، یہ کسے تک اگے کرنی نہیں، وہ اگے نہیں کرنی چاہیے، یہ بھی امانت ہے۔ تے میرے آقا فرماندے نے چوتھا واحفظوا فروجکم، اپنے پردے دی حفاظت کرو، مردو عورتوں اپنی شرمگاہ دی حفاظت کرو، جیڑا حق ہے اوتے ادا کرو، یہ علاوہ یہ حفاظت کرو۔ یا پنجابی چ سمجھ لو کہ زنا کرنا، پنجابی ترجمہ واحفظوا فروجکم، اپنے پردے دی عزت دی شرمگاہ دی حفاظت کرو، زنا نہ کرے آجے۔ تے پنجواں میرے آقا فرماندے نے وَغَضُّوا أَبْصَارَكُمْ، جدوں بھی چلنا ہے اکھاں چکا کے چلنا ہے۔ تے 6ویں گارنٹی میرے آقا فرماتے نے وَكُفُّوا أَيْدِيَكُمْ، اپنے ہتھاں نو بھی ظلم تو روک لو۔ آقا فرماتے نے جدے وچ 6 آدتاں ہون گیاں میں محمد جنت دی گارنٹی دے دینا صلی اللہ علیہ وسلم۔ آؤ ایک اور حدیث سن لو، میرے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے نے جڑا بندہ 4 کام کرے گا، کنے بولو 4 کام کرے گا، میرے آقا فرماتے نے 4 کام کرن والے بندے نو میں محمد جنت دی گارنٹی دے دینا صلی اللہ علیہ وسلم۔ پہلا کام آقا فرماتے نے افشوا السلام، سلام عام آکھیا کرو، سلام عام آکھیا کرو۔ اگر ناراض نہ ہو تو ایک گل کراں، کیوں جی کوئی ناراض تو نہیں ہوئے گا؟ چلو اللہ تمہیں جزائے خیر دے۔ مینوں بھی کوئی 5-6 مہینے ہو ہی گئے نے، لیکن میں سوائے خشکی دے کچھ نہیں ویکھیا، تواڈے وچ سوائے خشکی دے کچھ نہیں ویکھیا۔ تسی آکھو گے خشکی کیڑی؟ وہ مہمان آئے نا، مہمان ساڈے گھر وچ، انہوں اسی جفے پانے ہیں، اگے نس نس کے سلام لینے ہیں۔ اور سادو کی آ رہے ہو، میں بھی تو مہمان ہی آنا نا، تسی میرے نال سلام لینا گوارا نہیں کرتے، آپس دے اندر سلام کیویں لو گے؟ اے جے خشکی تواڈے اندر۔
آقا فرماندے نے افشو السلام، سلام عام آکھیا کرو. اور میرے آقا نے جدو فرمایا نا سلام آکھیا کرو، دو صحابہ جا رہے نے ہاتھاں چ ہاتھ پائے نے، درمیان چ درخت آ گیا ہے، کوئی اوٹ آ گئی ہے، ہاتھ چھڈ کے پھر اگے ملے نے تے پھر آکھے السلام علیکم، السلام علیکم. آقا نے پھر فرمایا السلام علیکم. آقا نے اینا عام فرمایا کہ عام کرو سلام نو. اسی جتھے مطلب ہے اتنے سلام لے لیا. جمعہ پڑھنا ہے، امام بیٹھا ہے، خطیب بیٹھا ہے، بیٹھا رہے اتوں ہی جتی پائی تے ہو گیا. اے ساڈے اندر خوشکی ہے. اور اے ایویں سمجھ لو کہ اسی نفرت کا اظہار کرنے ہاں کہ امام خطیب نہ سانو کوئی پیار نہیں، نفرت کرنے ہاں، محبت نہیں. بندے نو محبت ہوئے، پیار ہوئے، سلام لیندا ہے نا کہ نہیں لیندا؟ کدی دشمن نہ کسی نے سلام لیا؟ وہی حال ہے. جہدے نال محبت ہوندی ہے سلام لینے ہاں، تے جہدے نال محبت نہیں ہوندی، دشمنی ہوندی ہے، کدی نیڑے بھی جاندے. وہی حال ساڈا ہے جے خوشکی ساڈے اندر. آقا فرماندے نے افشو السلام، سلام عام آکھیا کرو. آکھو گے نا، مینوں کلے نو نہیں، سارے نو سلام لیا کرو. تے میرے آقا فرماندے نے جیڑا بندہ اللہ دی رضا واسطے اپنے مسلمان بھرا دے نال سلام لیندا ہے، اونوں گلے ملدا ہے، انہاں دے علیحدہ ہون تو پہلے اللہ دوواں دے گناہ معاف کر دیندے نے. یارو اسی ایڈا وڈا انعام چھڈ دینے ہیں. پہلا کم افشو السلام، سلام آکھیا کرو. اور دوسرا میرے آقا فرماندے نے واصل الارحام، آپس دے اندر صلہ رحمی کریا کرو. اے بھی صلہ رحمی، ایک دوجے بھرا نو ملنا، سلام لینا، ایک دوجے نو ملنا، صلہ رحمی ہے. صلہ رحمی کریا کرو. صلو باللیل والناس نیام، لوکی ستے ہون تسی اٹھ کے تہجد پڑھیا کرو. تسی اللہ توفیق دے. کوئی اجے تے نیند نہیں جی آندی، اجے تے 29 دنوں دی عادت پئی ہے، 2 بجے اکھ کھل جاندی ہے. کوشش کر لو ہونی کہ تہجد پڑھنی شروع کر دیو. تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے وَأَتِ بِالْكَلَامِ، ایک دوجے نو بلاؤ تے چنگے لفظاں نال، چنگے لفظاں نال. اے 4 کام کراں گے نا تے آقا فرماندے نے تدخل الجنت بسلام. جڑا بندہ یہ 4 کام کر لے گا اللہ اس بندے نو جنت وچ سلامتی نال داخل کر دیں گے. اینا پیارے عمل جے، چھوٹے چھوٹے عمل جے، کر لو، اللہ دنیا بھی بہتر فرما دے گا، آخرت بھی بہتر فرما دے گا. آخر